الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله لا يظلم مثقال ذرة وإن تك حسنة يضاعفها ويؤت من لدنه أجرا عظيما بے شک اللہ تعالیٰ ذرا بھر بھی کسی کی حق تلفی نہیں کرتا، اگر نیکی ہو تو وہ اسے دگنا بڑھا دیتا ہے اور اپنے پاس سے بہت بڑا ثواب دیتا ہے۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اس اللہ رب العزت واسطے ہے جو اس پوری کائنات دا حقیقی مالک رازق داتا مشکل کشا حاجت روا بگڑی بنان والا اولادہ دین والا اور اس پوری کائنات دے نظام نو چلان والا۔ اس تو بعد درود و سلام امام الانبیاء امام الحرمین امام القبلتین سید الثقلین امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے بھائیو بزرگ اور دوستو، جس آیت مبارکہ نو میں اس وقت تلاوت کیتا ہے، اس آیت مبارکہ دی اندر اللہ رب العزت نے اس بات دا تذکرہ فرمایا ہے کہ جیڑا بندہ بھی محنت کردا ہے دنیا تے رہ کے نیک اعمال کردا ہے، اللہ تعالیٰ ذرا برابر بھی کسے دی حق تلفی نہیں کرن گے۔ یہ نہیں ہو سکتا کہ ایک بندہ دنیا تے رہ کے محنت کرے، اتنی شدید سردی دے اندر رات نو اٹھ کے نماز تہجد دا اہتمام کرنا، پھر صبح با جماعت نماز دا اہتمام کرنا، ٹھنڈے پانی دے نال وضو کر کے میرے بھائیوں بزرگ اور دوستو یہ کوئی عام بات نہیں ہے۔
یہ بہت بڑی بات ہے، اور کامیاب انسان ہی وہ ہے جڑا دنیا دے رہ کے جی بھر کے نیک اعمال کردا ہے اور کسے نیکی نو بھی ہلکا نہیں سمجھدا، کسے نیکی نو ہلکا سمجھ کے دے انہوں چھڑدا نہیں، بلکہ وہ کوشش کردا ہے کہ میں ہر نیکی چھوٹی تو چھوٹی جڑی نیکی میں اوندے تو بھی فائدہ اٹھاواں۔ لیکن اگر دیکھا جائے تے اللہ دے ہاں معیار بھی یہی ہے کہ جڑے لوگ نیک اعمال کرنے والے نے، تقوی والے نے، انہاں نو ہی مرن تو بعد فائدہ ہونا ہے۔ لیکن انسان کمزور ہے، بندہ غفلت دا شکار ہو جاندہ ہے، کمی کوتاہی ہو جاندی بندے کو، لو سستیاں ہو جاندیاں نے، تو پھر اللہ تعالیٰ نے پھر بھی اپنے بندیاں دے نال کتنا پیار رکھیا ہے، کتنی محبت رکھی۔ اللہ تعالیٰ نے کچھ سانو ایسیاں گولڈن آفرہ دے دیتیاں نے کہ تسی اینا کو کام کرو، کام تھوڑا ہے، تسی کام کرو تو انہوں میں اینا ثواب عطا کرانگا۔ پتہ ہی چل رہا ہے کہ اللہ رب العزت نہیں چاہ دے کہ میرا کوئی بھی بندہ جہنم دے وچ جاوے۔ اللہ دے بڑا پیار کر دے نے، بڑیاں بڑیاں آفرہ آگے مہینہ آ رہا رمضان المبارک دا، اور اندے تو علاوہ کچھ جیڑیاں آفرہ نے چند میں اپنے اس مختصر وقت بھی تواڈے سامنے رکھاں گا، تے کوشش کرنی اسی کہ اسی انہاں آفرہ تو فائدہ اٹھائیے۔ اللہ رب العزت نے سانو آفرہ اس واسطے دیتیاں کہ میرے بندے جڑے نے اے انہاں تو فائدہ اٹھا سکن۔ اوپر ماما پہنا کے گزارش ہے یا چھوٹے بچوں لے آنا کرو، لے آؤ دے انہوں بٹھایا کرو، جڑے ہوتے دوڑ لگا دے پہنے انہوں باہر کٹ دے جو نہیں بینڈ دے، باہر نکال دے انہوں پریشانی ہوں دی۔ جمعہ دے عذاب یہ بھی انشاءاللہ میں دساں گا جمعہ چاہیے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین تو اور اللہ دے قرآن تو میں تو ہاڑے سامنے او چیزاں رکھنیاں چاہنا کہ جنہ نال انسان نو دنیا دے اندر بھی فائدہ ہوئے گا اور مرن تو بعد بھی فائدہ ہوئے گا۔ اور اللہ رب العزت فرماندے نے جڑے لوگ اجر کرنے والے نے، وَأَنَّ اللَّهَ لَا يُضِيعُ أَجْرَ الْمُؤْمِنِينَ، جڑے مومن نے میں انہاں دے اجر نو ضائع نہیں کردا۔ اور دوسرے مقام تے اللہ رب العزت نے فرمایا إِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ فَلَهُمْ أَجْرٌ غَيْرُ مَمْنُونَ۔ اللہ رب العزت فرماندے نے جڑے لوگ نیک اعمال کرن والے نے، ایمان والے لوگ جڑے اس تو بعد پھر نیک اعمال کر دینے، انہاں دے اجر نو میں ضائع نہیں کرانگا، انہاں دا اجر جڑا ہے وہ ختم نہیں ہوئے گا۔ تو میرے بھائیو بزرگ اور دوستو، نیک اعمال کرن دے نال انسان نو دنیا دے اندر بھی فائدہ ہے اور مرن تو بعد بھی فائدہ ہے۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی سیدنا ابو دردہ رضی اللہ تعالی عنہ، اس روایت راوی نے سنن نسائی دے اندر اور ابن ماجہ دے اندر اے حدیث موجود ہے، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ رات دے ٹائم اپنے بستر تے لیٹ دے اور اپنے بستر تے جدو لیٹ دے تے انہیں نیت کر لئیے
نیت اندی بہت اچھی ہے، نیت کردا ہے کہ یا اللہ میں صبح نماز تہجد جیڑی ہے وہ ادا کرانگا، تہجد پڑھانگا، نیت اچھی کر کے ستا ہے، لیکن ہویا کہ انج نہیں کرنا کہ اسی نیت کر لئیے اور نیت اسی اس طرح دی کریے چلو نیت کر لینے میں صبح نہ اٹھانگا، یہ تو بری نیت ہوگی نا۔ نیت ساڑی ٹھیک ہونی چاہی دی، نیت یہ ہونی چاہی دی کہ میں بستر تے لیٹن لگا تے میں صبح تہجد دی نماز پڑھانگا۔ ان اے بندہ سو گیا اپنے بستر تے، لیٹ گیا، اندے تے نیند غالب آ گئی، اے بندہ ستا ہی رہ گیا، اے نماز تہجد واسطے اے بندہ نہیں اٹھ سکیا۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایسا بندہ جس بندے نے نیت کی تھی کہ میں نماز تہجد ادا کرانگا، اپنے بستر تے لیٹنے والا اور نماز تہجد دی نیت کرنے والا، ان صبح ہوندہ کیے اندے تے نیند غالب آ گئی، نیند غلبہ آ گیا، اے بندہ صبح نہیں اٹھ سکیا۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے بندہ تہجد واسطے نہیں اٹھ سکیا لیکن انہیں نیت کی تیسی اٹھ نہیں سکیا، اس سے باوجود اللہ رب العزت اس بندے دی نیت دی وجہ کر کے، اچھی نیت دی وجہ کر کے اللہ رب العزت انہوں پوری رات دا قیام دا ثواب عطا کر دینے ہیں، جس سمجھو کہ ان دی ساری رات جیڑی ہے عبادت دے اندر لکھ دیتی جاندی ہے۔ اے بندہ جیڑا رات نو تہجد دی نیت کر کے سون والا، اللہ رب العزت ان دی نیند نو صدقہ بنا دیں دینے، اے ساری رات جیڑا ستا رہا ہے ان دی نیند صدقہ بن گئی ہے، نماز تہجد نہیں پڑھی، نماز تہجد دا ثواب بھی مل گیا ہے۔ پتہ اے چل دا ہے اگر اچھی نیت کر کے انسان سو جائے انہوں نماز تہجد دا ثواب ملے گا، اگر اندے تو محروم بھی رہ گیا۔ آؤ میرے بھائیو بزرگ اور دوستو ذرا غور کرنا، ایسا بندہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اچھی نیت کرنے والا اپنی زندگی دے اندر انہیں ذہن کی بنایا ہے میں اللہ دے رستے دے اندر جاواں، میں میدان جہاد دے اندر جاواں، میں میدان قتال دے اندر جاواں اور اللہ دے رستے دے اندر شہید ہو جاواں۔ اے اللہ دے سامنے دعاواں کردہ رہندا ہے یا اللہ یا اللہ اللہم ارزقنی شہادتا فی سبیلک، اللہم ارزقنی شہادتا فی سبیلک۔ اس بندے نے دنیا تے رہ کے نیت کی تھی سی یا اللہ میں نو جدو بھی موت آئے شہادت دی موت آئے، یا اللہ میں نو شہادت دی موت عطا کر دینا۔ اس بندے دے اندر جناب ارادہ پکا سی، ان دی نیت بڑی صاف سی، ان دی نیت بڑی اچھی سی کہ یا اللہ میں نو شہادت دی موت مل جائے، یا اللہ میں شہید ہو جاواں تیرے رستے دے اندر، یا اللہ میں جہاد کردہ کردہ تیرے رستے دے اندر شہادت نوش کر جاواں۔ لیکن میرے بھائیو بزرگ اور دوستوں نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا صحیح مسلم دی حدیث ہے اے بندہ جیڑا ہے اپنے بستر دے ہی فوت ہو گیا، طلب اے رکھدا سی، ان دی تمنا ایسی کہ میں اللہ دے رستے دے اندر شہید ہو جاواں، لیکن شہید نہیں ہویا، اپنے بستر دے ہی فوت ہو گیا، اپنے گھر دے اندر ہی فوت ہو گیا۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایسے بندے نو اللہ رب العزت شہادت دے رتبے تے فائز کر دیں دینے، یعنی اس بندے نو شہادت دا رتبہ مل جاندہ ہے۔ مسئلہ کی سی ان دی نیت بڑی اچھی سی، اور ایک اور میں مسئلہ تہاڈے سامنے رکھ دیواں، ایک بندہ کسے کولو قرض مانگدا ہے، اندے کولو قرض ادارا اس طریقے دے نال لیندا ہے کہ میں انہوں واپس نہیں کرنا، نیت خراب ہے، یعنی ایک کردہ کیے ان دی نیت دی اندر خرابی ہے، یار میں نو اینے پیسے ادارے دے دینا میں تینوں واپس کر دے وانگا۔ اگلے بندے دے کولو قرض لین والا بری نیت کر کے ان دی نیت خراب ہے، ان دی نیت دے اندر فطور ہے،
ان دی نیت دے اندر ان دے ارادے دے اندر بات اے ہے کہ میں انہوں پیسے ان دے کلو لے کے دے انہوں واپس نہیں کرنے. نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایسا بندہ چور ہے. بری نیت دے نال کسے کو لو قرضہ لین والا ایسا بندہ جیڑا ہے چور ہے چور ہے. نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اور کڑی سانو آفر دسی ہے. اللہ رب العزت نے کیسیاں آفراں ساڑے واسے رکھ دیتیاں نے. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت تمیم داری رضی اللہ تعالی عنہم اس روایت راوی نے بیان کر دینے. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑے بندے نے رات نو سون لگیاں 100 آیتاں دی تلاوت کر رہی 100 آیات پڑھ لیاں اللہ رب العزت اس بندے نو ساری رات اے بندہ 100 آیتاں پڑھ کے سو گیا اے جناب اپنی نیند پوری کردہ رہا لیکن اللہ رب العزت نے اے دی ساری رات نو عبادت دی اندر شمار کر دیتا. ان دی ساری رات عبادت دی اندر لکھ دیتی گئی ہوں. میرے بھائیو بزرگوں اور دوستو اج لمحہ فکریہ اے ہے اج رات نو کئی میرے ایسے دوست بھائی بزرگ جناب کئی میرے ایسے نوجوان کئی میری ایسے نوجوان بہنہ تے بیٹیاں صورتحال کیے رات نو اپنے ٹائم نو کس طریقے دنال ضائع کر دینے. فیس بک تے اپنے ٹائم نو ضائع کر لیا یوٹیوب تے اپنے ٹائم نو ضائع کر لیا رات نو غفلت دی نیند سو گئے رات نو قرآن دیاں تلاوتاں نہیں کیتیاں رات نو نماز نہیں پڑھی رات نو نیت کس طرح کیتی جائے جس بندے نے اپنے موبائل نو رات دے 12 بجے تک بند نہیں کیتا او کس طرح دی نیت کر کے سوئے گا. ذرا اس بات تے غور کرنا نا. نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا دنیا دے رہ کے انسان جس حالت دے اندر مرے گا جس حالت دے اندر فوت ہوئے گا اس حالت دے اندر ہی اٹھایا جائے گا. ایک بندہ رات نو ڈرامے ویکھدا ویکھدا سو گیا ایک بندہ رات نو فلماں ویکھدا ویکھدا سو گیا ایک پورا ٹبر جیڑا ہے رات نو ڈرامے ویکھدا ویکھدا جدوں سو جاندا ہے ایک بندہ رات نو فیس بک دا غلط استعمال کردا کردا سو جاندا ہے یوٹیوب دا غلط استعمال کردا کردا سو جاندا ہے موبائل دا غلط استعمال کردا کردا سو جاندا ہے. اللہ نہ کرے صبح اگر انسان اٹھدا نہیں اللہ نو پیارا ہو گیا وہ پھر آپ دے خاتمے تے ذرا غور کرے نا میرا خاتمہ کیسا ہے میں کس حالت دے اندر فوت ہو رہا کیا میں ڈرامہ ویکھدا کتے دنیا تو نہ چلا جاواں کیا میں فلم ویکھدا دنیا تو کتے نہ چلا جاواں. او چاہیدا تا اسی نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ جدو فوت ہوندا ہے آخر دے اگر اللہ رب العزت نے آخری وقت تے انہوں کلمہ نصیب کر دیتا اندہ جناب جیڑا آخری وقت تے کلمے تے اندہ اینڈ ہو گیا لا الہ الا اللہ پڑھ دائے داخل الجنہ. نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جس بندے دی روح نکل دی جدو روح نکل دیا ہویا اللہ نے انہوں کلمہ شہادت اللہ نے انہوں کلمہ نصیب کر دیتا وہ بندہ جنت دے اندر داخل ہوئے گا. کتنے ایسے لوگ ہون گے جڑے قیامت والے دن قرآن دیاں تلاوتاں کر دے اٹھن گے کتنے ایسے لوگ ہون گے جڑے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک کتنے ایسے لوگ ہون گے جڑے تلبیہ بلند کر دیا ہویا اٹھن گے کتنے ایسے لوگ ہون گے جڑے احرام بنیا ہویا اٹھن گے کتنے ایسے لوگ ہون گے جڑے اللہ دے سامنے گڑ گڑا رہے ہون گے سجدے دی حالت دے اندر ہی اللہ نو پیارے ہو گئے کتنے ایسے لوگ جڑے اذان دیندیاں ہویا نماز پڑھ دیا ہویا اللہ نو پیارے ہو گئے. کتنا اچھا خاتمہ ہے خاتمہ بالایمان اللہ سانو ساریاں نو نصیب فرمائے اللہ برے خاتمے تو سانو بچائے. میرے بھائیو بزرگوں دوستو اللہ دے کولو ڈرنا چاہیے رات نو قرآن دی تلاوتاں کر کے سویا کر رات نو اللہ دے کولو معافیاں منگ کے سویا کر
کر او رات نو قرآن دیا تلاوتاں کرے گا او چھڈ دے فلماں ڈرامے کوئی پتہ نہیں ہو کدو زندگی دا اینڈ ہو جائے کتے اے نہ ہوئے خاتمہ برا ہو جائے تے کی بنے گا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے جیڑا بندہ رات نو 100 آیتاں چلو تیرے کولو وڈیاں ایتاں نہیں پڑھیاں جاندیاں پہلے سپارے پاسو تیرے کولو نہیں پڑھیا جاندا آنا آخری سورتاں پاسے ہی آ جا ایک سیڑ تو شروع ہو جا آخری 10 سورتاں پڑھ لے آخری 10 سورتاں یا اذا زلزلت الارض زلزالہا ایتھو شروع ہو جا 2 ورگے پڑھیں گا تیریاں 100 ایتاں ہو جان گیاں چھوٹیاں صورتیں ہی پڑھ لیا کر 2 ورگیاں دی تلاوت ہی کر لیا کر تے ہوئے گا کی ساری رات تو کھراٹے ماردا رہیا ساری رات وہ اپنی نیند نو پورا کیتا ہے اللہ نے تیری رات جڑی عبادت دے اندر لکھ دیتی ہے اینجے جے میں تو ساری رات اپنے جناب کھڑا ہو کے قیام دی حالت دے اندر رکوع دی حالت دے اندر سجدے دی حالت دے اندر تو اللہ دی عبادت کردہ رہے آئے 100 ایتاں آج تو روٹین بناؤ نا میں خود بھی پڑھا میرے بچے بھی پڑھن میری بیوی بھی پڑھے میرے گھر والے بھی رات نو 100 ایتاں دی تلاوت کر کے سونا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اور جیڑا بندہ رات 1000 آیت دی تلاوت کردہ ہے میرے بھائیو بزرگ اور دوستو او اس طرح کے جی میں ذخیرہ کرن والیاں دے بچوں ہیں جڑا بندہ 100 آیت دی تلاوت کرن والا ہے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او فرما برداراں دے بچوں لکھیا جاندہ ہے رات نو 100 آیتاں دی تلاوت کر کے سو گیا اللہ دے ہاں تو فرما برداراں دے بچوں لکھیا گیا رات نو 1000 آیت کر تلاوت کر کے سو گیا سمجھ لے تو اللہ دے ہاں ذخیرہ کرن والیاں دے وچوں ہو گیا اللہ رب العزت فرماندے نے میں تا کسے دا حق تلفی کسے دی نہیں کردا جو تسی کرو گے دنیا تے رہ کے اوہی بھرو گے جس طرح دی محنت کر کے جاؤ گے اس طرح دا ہی صلہ پا لو گے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا 4 رکعات قبل الظہر یعدلن بصلاة السحر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سلسلہ صحیح حدیث علامہ البانی رحمہ اللہ نے اس حدیث نو صحیح کیا ہے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ظہر تو پہلے جڑا بندہ 4 رکعتاں پڑھدا ہے انہوں ثواب کتنا ملدا ہے اس طرح کہ جے میں انہیں سحری دی نماز ادا کر لئے ایمیں کہ جے میں انہیں ظہر دیاں 4 رکعتاں پڑھنے والا ذرا کرو تھوڑا جا ٹائم نال نکل آیا کرو چلو اتھے نہیں کر دے وچ 4 سنتا پہلے پڑھیا کرو یہ جڑیاں 4 رکعتاں نے ان دی بڑی اہمیت ہے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ان دا کتنا اجر و ثواب دسیا ہے ایمیں کہ جے میں انہیں سحری دی نماز ادا کر لئیے اتنا انہوں اجر و ثواب ملدا ہے آج ساڑھے ہاں بڑا عجیب رواج پہ گیا ہے آج جناب نماز پڑھی صرف 4 فرض پڑھے سنتاں ساریاں چھڑ دیتیاں نوافل سارے چھڑ دیتے جلدی جلدی آئے مسجد دے اندر پورے ٹائم تے مسجد دے اندر آئے پورے ٹائم تے نماز دے ٹائم جناب پہنچے اور آدھیا نالی کڑی تے نظر رکھ لیں کہ جناب دیکھو نا ٹائم ہو گیا کاری صاحب لیٹ ہو گئے نے 1 منٹ اتے کو لنگ گیا 2 منٹ اتے کو لنگ گیا نے پریشانی بن جاندی ہے جناب اتنی پریشانی بن گئی ہے کہ جناب ہون ٹائم جڑا نماز دا اوپر جا رہا ہے نانا میرے بھائیو بزرگ اور دوستو پتہ او دو چلے گا جدو اللہ دے دربار دے اندر جاویں گا ایک نیکی نو اتھے ترسیں گا ایک نیکی کوئی دین واسے تیار نہیں ہوئے گا آج تم مواقع ضائع کرنا ہے اللہ نے جڑیاں آفراں دیتیاں نے آج تو نہ تو فائدہ نہیں اٹھاندہ تیرا تے میرا حال کیے آج دنیا دے اندر
جناب کتے اعلان ہو جائے فلاں جگہ تے آفر لگی ہے لوگ اتھے لینا دے اندر کھڑے ہو جاندے نے لینا لگ جاندیاں نے یار بھج کے جاؤ تو چیز سستی ملدی پئی ہو تھوڑے پیسوں دے وچ کنی چیز ملدی پئی ہو اور روزیاں دے اندر پیچھے تانوں پتہ جدوں آٹا مفت ملنا شروع ہویا لوگ جناب صبح نماز تو بھی پہلے جناب جا کے لینا دے اندر کھڑے ہو جاندے سن آٹا مفت ملدا پیا ہے جناب فلاں دکان تو بڑی وڈی آفر آئی ہے او ملدی پئی ہے فلاں جگہ تے بڑی وڈی آفر چلدی پئی ہے او دنیا دی محبت دے اندر اسی اتنے کھب گئے دنیا دیاں آفراں تے اسی بڑیاں جناب بھج کے پھڑنے بھج کے ان دے طرف نکلنے لیکن جڑی آفر اللہ نے کیتی ہے ادھر ساڈا خیال ہی کوئی نہیں ادھر ساڈا خیال ہی کوئی نہیں ادھر جلدی جلدی جان چھڑانے نکلن دی کرو نماز جمعہ پڑھن واسطے آئے تے جلدی کہندے نے جناب دوڑن دی کرو سنتاں بھی گئیاں تے نفل بھی گئے سب کچھ گیا اے سنتاں دے نوافل اے ایسی عبادت ہے جڑی اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے سامنے گڑ گڑاندے سن اللہ دے سامنے کھڑے ہوندے سن اللہ دے سامنے روندے سن رات دا قیام اس طریقے دے نال کر دے سن او نوافلی سن جن دے وچ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیر سج جاندے سن پیر سج جاندے سن آج ساڑھے کول 10 منٹ بھی نہیں ہوندے 10 منٹ کیسی سکون دے نال سنتاں پڑھ لئیے سکون دے نال نماز پڑھ لئیے جے کاری صاحب نے تھوڑی جی نماز وڈی کر دیتی تے نماز دے وچ کھنگورے شروع کر دیتے لگدا مولوی صاحب بھول گئے نے مولوی صاحب نو پتہ نہیں لگدا پیا سلام پھیرنا سی مولوی صاحب نے تلاوت بڑی لمبی کر دیتی ساڈا حال آج کل اس طرح دا ہے اور نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا قیامت والے دن ہوئے گا کہ اے جناب جدو نامہ عمال دے وچوں تیریاں نمازاں دے کھاتے نکلن گے اوتھے جدو تیریاں نمازاں دے وچ کمی نکل آئی گھٹ گئیاں نمازاں رکھتاں گھٹ گئیاں اللہ نے جیڑیاں فرض کیتیاں نہیں سی تو اوہی پوریاں کئی تو او بھی پوریاں نہیں پڑھ دے جناب ان اوتے ہوئے گا کہ اللہ رب العزت فرمان گے دی جیڑی کمی کوتائی ہے ان دے وچ ویکھو نا اے ہو سکتا ہے انہیں کو سنتاں پڑھیاں ہون انہیں کو نوافل پڑھے ہون اگر تیریاں سنتاں نکل آئیاں تیرے نامہ عمال دے وچوں تیرے نامہ عمال دے وچوں نفل نکلے اللہ رب العزت ادھروں دوسرے پاسے کھاتا تیرا پورا کر دیں گے کھل کے عبادت کرو وقت ہے آج فائدہ اٹھا لو آج وقت ہے اے وقت نہیں ملے گا اے جوانی میرے بھائیوں بزرگ اور دوستوں صحت اے جڑی اللہ نے زندگی دیتی ہے کوئی پتہ نہیں زندگی دا اینڈ کدو ہو جائے لیکن کوشش کریا کر زیادہ تو زیادہ اپنے نامہ اعمال دے وچ نیک اعمال جڑے نے او درج کروالا اپنا نامہ اعمال چنگے کماں دے نال بھر لے کوئی پتہ نہیں کدو زندگی دا اینڈ ہو جائے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم یہ جڑیاں 4 رکعتاں سن انہاں تے ہمیشگی کر دے سن انہوں پڑھیا کر دے ہوندے سن اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے یہ جڑیاں 4 رکعتاں نے جدو سورج ٹلدا ہے اس تو بعد 4 رکعتاں جڑیاں میں پڑھنا اصل دے اندر آسمان دے دروازے کھولے جاندے نے میں چاہنا کہ اللہ دے ہاں جدو میری رپورٹ جائے تے میں نماز دی حالت دے اندر ہوواں میرے بھائیو بزرگ اور دوستو جیڑا بندہ عصر دے ٹائم 4 رکعتاں پڑھدا ہے فرضاں تو پہلے 4 رکعتاں پڑھن والا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ان دے واسطے رحمت دی دعا کیتی ہے ان دے واسطے رحمت دی دعا کیتی جیڑا بندہ او 4 رکعتاں پڑھدا ہے اور نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے میرے بھائیو بزرگ اور دوستو ذرا غور کرنا جیڑا بندہ 12 رکعتاں دن دے اندر پڑھنے والا اللہ رب العزت ان دے واسطے جنت دے اندر محل بنا دیندے نے جنت دے اندر محل بن جاندا ہے 12 رکعتاں دے اندر صبح دیاں بھی 2 سنتاں آندیاں اے جڑیاں ظہر دیاں پہلیاں 4 رکعتاں نے سنتاں اے
بھی اندے وچ آندیاں ہی، اس تو بعد بھی 2 رکعتاں آندیاں ہی، اور اس تو بعد جیڑیاں مغرب دی تو فرض پڑھنا ہے او دے تو بعد جیڑیاں 2 رکعتاں، اور عشاء دے فرض پڑھ کے 2 رکعتاں، اے ٹوٹل ملا کے تے 12 رکعتاں بندیاں ہی۔ جیڑا بندہ اندے تے ہمیشگی کردا ہے، جیڑا انہاں نو پڑھدا رہندا ہے، جنت دے اندر محل بن جائے گا۔ لیکن کریے کی ساڈے کول ٹائم ہی کوئی نہیں، کریے کی ٹائم ہی کوئی نہیں، سنتا واسطے بھی ٹائم کوئی نہیں، دعا واسطے بھی ٹائم کوئی نہیں، اج ساڈے کول ذکر اذکار کرن واسطے ٹائم کوئی نہیں، قرآن دی تلاوت کرن واسطے ٹائم کوئی نہیں، چھتی بڑی ہے، جلدی بڑی ہے جناب، ہر بندہ جلدی دے اندر ہے۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا روایت کر دیا نے، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، من حافظ علی 4 رکعات قبل الظہر و4 بعدها حرمہ اللہ علی النار۔ ابو داؤد دے اندر اے حدیث موجود ہے، جامع ترمذی دے اندر اے حدیث موجود ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جیڑے بندے نے ظہر تو پہلے 4 رکعتاں اور ظہر دے فرضاں تو بعد پھر 4 رکعتاں 2 کر کے اس تو بعد نے پھر پڑھیاں نے، جیڑا انہاں تے ہمیشگی کردا ہے، یہ 4 رکعتاں ظہر تو پہلے 4 رکعتاں ظہر تو بعد، جیڑا بندہ اندے تے ہمیشگی کرن والا ہے، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، حرمہ اللہ علی النار، اللہ رب العزت اندے دے جہنم دی اگ نو حرام کر دیندے نے، جہنم دی آگ نو حرام کر دیتا گیا۔ او میرے بھائی بزرگ اور دوستو، ہور کی چاہیدہ ہے، یہ 4 رکعتاں جیڑیاں پڑھن دے نال اینا فائدہ ہو جائے، لیکن کریے حکیم دل نہیں مندا، کریے حکیم اگر اسی پڑھن لگنے ہیں تے پھر پتہ لگدا کوئی نہیں، جناب کھڑے مسجد وچاں دے توجہ ساڈا دھیان پتہ نہیں کتھے ہوندا ہے، پتہ ہی کوئی نہیں لگدا میں رکعتاں کنیاں پڑھیاں نے، میریاں رکعتاں کنیاں ہو گئیاں نے، جناب اس طرح دیاں ساڈیاں نماز، پھر کہنے ہیں جناب نماز بھی پڑھنا لیکن اس سے باوجود پریشانیاں ختم نہیں ہوندیاں، نماز بھی پڑھنا لیکن اس سے باوجود ٹینشن دا مریض بھی ہم، ان دی وجہ کی ہے میرے بھائی، اپنی نماز تے غور کر، مینوں تے پتہ اے چل دائے جس طرح دی نماز پڑھنی چاہیے ساڈی اس طرح دی نماز ہی نہیں ہے، فارمیلٹی پوری کرنے ہیں، کئی عادتاً نماز پڑھ دینے، کئی فارمیلٹی پوری کر دینے، کئی کہندے نے پڑھنی چاہیے دی ٹھیک ہے، جی میں بھی پڑھو، جی بھی پڑھو، جس طرح بھی پڑھو، پڑھ کے دن نکلن والے بنو بھی میں بڑا اللہ تے بڑا وڈا احسان کرنا پیا، میں 5 نمازاں پڑھ کے آیا، میں اللہ تے بڑا احسان کیتا ہے، او نانا میرے بھائیو بزرگ اور دوستو، اگر تو احسان کیتا ہے تے اپنے آپ تے کیتا ہی، اگر نماز پڑھی ہو تے فائدہ تینوں آپ نو ہوئے گا۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہور کیڑے سانو عمل دسے نے، ہور کیڑیاں آفراں دسیاں نے کہ جیڑے کم کرن دے نال انسان نو اس طرح ثواب ملدا ہے کہ جویں کہ جناب ساری رات بندہ اللہ دی عبادت ہی کردا رہندا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جیڑا بندہ بیوہ جیڑیاں عورتاں نے انہاں دے نال پیار کرنے والا، مسکیناں دے نال پیار کرنے والا، یتیمہ دے نال پیار کرنے والا، جیڑیاں بیوہ عورتاں نے نواز سے بھاگ دوڑ کرن والا، ان نواز سے کوشش کرنے والا، ان نواز سے تغدو کرنے والا، اس بندے نو ثواب کتنا ملدا ہے۔ یہ تا اس طرح ہے کہ جویں اللہ دے رستے دے اندر جہاد کرن والا بندہ، جیڑا اللہ دے رستے دے اندر جہاد کردا ہے، مجاہد جیڑا کوشش کردا ہے، محنت کردا ہے، اینو اجر و ثواب اینا ملدا ہے۔ یہ جیڑی بیوہ عورت ہے اندے واسطے پجیا پھردا ہے، نسیا پھردا ہے، کوشش کردا پھردا ہے، اندے بچیاں دی فکر کردا ہے، اندیاں بچیاں دی فکر کردا ہے، ایسا جیڑا بندہ اینو ثواب اتنا ملدا ہے، جیڑا بندہ اللہ دے رستے دے اندر یہ جیڑا مجاہد جہاد کرنے والا ہے اتنا اجر و ثواب ملدا ہے۔ یا پھر نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، یا پھر اینو اجر و ثواب اتنا ملدا ہے، اتنا ملدا ہے کہ جیڑا بندہ
بندہ دن نو روزہ رکھدا ہے، دن بھی کیسا کہ جناب جی میں مئی جون دا مہینہ ہوندا ہے، 14-15 گھنٹے دا جڑا روزہ ہے، یہ جڑا بندہ روزہ رکھنے والا ہے تے رات بھر قیام کرنے والا ہے، اتنا اجر و ثواب ملدا ہے۔ کیڑے بندے نو ملدا ہے؟ اج ساڈے معاشرے دے اندر ایک بہت بڑا المیہ ہے، اگر ایک بھرا جناب اللہ نے انہوں کھان واسطے دیتا ہے، پہنن واسطے دیتا ہے، ان دی بہن ماڑی ہوندا خیال نہیں کردا، ایک جڑا باپ ہے او بھی اے دے اندر اکثریت دیکھی جاندی ساڈے معاشرے دے اندر، اے جڑے والدین نے اے بھی انصاف نہیں کردے، اے بھی اپنی بیٹیاں دے نال انصاف نہیں کردے، اپنے بیٹیاں دے نال انصاف نہیں کردے۔ کتنے ایسے لوگ نے جڑے جناب خود تے رات نو بڑا اچھا کھا کے سوندے نے، بڑا اچھا پہن دے نے، ان دے نال ہی ان دی پہن رہندی ہے، ان دے نال ہی ان دا غریب بھرا رہندا ہے، انہیں کدی انہوں پوچھ کے نہیں ویکھیا، اپنی بہن نو کدی پوچھ کے نہیں ویکھیا۔ لیکن میرے بھائیو بزرگ اور دوستو، نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے سانو کیسی تعلیمات دتیاں نے کہ جڑا بندہ بیوہ جڑی عورت جن نے بیچاری نے اس وجہ تو اگے شادی نہیں کی تھی کہ جناب میریاں بیٹیاں رول جان گیاں، اے جڑا اگلا بندہ ہے پتہ نہیں کس طرح دا ہوئے گا، میریاں بیٹیاں دے نال سلوک کس طرح دا کرے گا، اس وجہ کر کے انہیں اگے شادی نہیں کی تھی۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اندہ کتنا خیال رکھن دی سانو تلقین فرمائیے، اے جڑے مسکین لوگ نے، غریب لوگ نے، انہاں دا خیال رکھنا ساڈا حق بندا ہے۔ اگر اللہ نے سانو مال دیتا ہے تے سانو دھیان کرنا چاہیے ہے، اللہ نے اگر سانو دولت دیتی ہے تے سانو اپنے غریب جڑے لوگ نے انہاں دا خیال کرنا چاہیے ہے۔ اگر تو انہاں دا خیال کریں گا جناب تینوں ثواب کتنا ملے گا۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے 3 درجے اعلیٰ درجے دسے نے، 3 اعلیٰ درجیاں دے بندہ فائز ہو جاندا ہے، یا تے اے مجاہد دی طرح ہے، جہاد کرن والے دی طرح ہے، یا روزہ رکھن والے دی طرح ہے، یا رات بھر قیام جڑا کرن والا ہے اون دے طرح ہے، جڑا بندہ بیوہ تے مسکین تے یتیم تے غریب لوگاں دی مدد کرنے والا۔ میرے بھائیو بزرگ اور دوستو، غور کرو اے معاشرہ ساڈا اج کیوں اسی جیڑا غریب ہے وہ غریب ہی ہوئی جا رہا ہے، جیڑا امیر ہے وہ امیر تر ہوندا جا رہا ہے۔ ان دی مین وجہ کی ہے؟ ان دی مین وجہ یہ کہ اج خیر خائی، ہمدردی، صلہ رحمی، ایک دوسرے نال پیار ختم ہو گئے، سکا بھرا نو گولی ماری جا رہے ہیں، بیٹا جیڑا باپ نو ماری جا رہے ہیں، جیڑا باپ ہے وہ اپنے بیٹے نو ماری جا رہے ہیں، حالات ہی اس طرح سے۔ اور سکا بیٹا اپنی ماں نو سمجھ دے کچھ نہیں، سکا بیٹا اپنے باپ نو سمجھ دے کچھ نہیں، حالات ہی اس طرح سے، جن دی وجہ کر کے آج حالات اس طرح دے کہ ہر بندہ ایک دوسرے وڈن پھیردا ہے، ہر بندہ ایک دوسرے مارن دے پھیردا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اگلی بات ذرا سننا نام، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدو جمعے والا دن ہوندا ہے، جمعے والا دن جیڑا بندہ اول وقت تے آندا ہے، اول وقت تے اپنے گھروں نکلدا ہے، اے آکے اول وقت دے اندر مسجد دے اندر پہنچیا، نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اس بندے نو ثواب کتنا ملدا ہے جے میں اونٹ دی قربانی، اونٹ ویلو اج کنے لکھ دا اونٹ ملدا ہے، ایویں ثواب ملدا ہے کہ جویں انہیں اللہ دے رستے دے اندر ایک پورا اونٹ قربان کر دیتا ہے۔ اور اس تو بعد جڑا دوسرے نمبر تے آندا ہے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اس بندے نو اجر و ثواب کتنا ملدا ہے کہ او بندہ اس طرح ہے کہ جس طرح انہیں اللہ دے رستے دے اندر ایک گائے قربان کر دیتی ہے۔ جڑا بندہ تیسرے نمبر دے مسجد دے اندر آندا ہے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا انہوں اجر و ثواب
सवाब इतना मिलता है जिवें कोने सिंगां वाला जेड़ा मेंढा है अल्लाह दे रस्ते दे अंदर उन्हें कुर्बान कर दिता है। और उस तो बाद इमाम जदों खुतबा देन लगदा है उनदे तो पहले पहले जेड़ा बंदा होर आ जांदा है उन्होंने अजरो सवाब इस तरह के जिवें एक मुर्गी या अंडा जेड़ा है अल्लाह दे रस्ते दे अंदर उन्हें सदका कर दिता है, इतना अजरो सवाब मिलता है। और आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जदों इमाम अपने मिंबर ते खड़ा हो जाता है खुतबा देन वास्ते खड़ा हो जाता है ये जेड़े अल्लाह दे फरिश्ते जेड़े मस्जिद दे गेट ते खड़े ने ये जेड़े सवाब लिख रहे ने ये की करदे ने अपने रजिस्टर नो अपने सहीफियां नो बंद करके ते खुतबा सुनना शुरू कर देंदे ने। इस हदीस नू पता नहीं कितनी बारी मैं भी बयान किया होगा तो कितनी बारी तुसी किते होर भी होरां उलमा दे कोलों भी सुनी होगी ये हदीस, बड़ी बारी सुनी, बड़ी बारी मैं खुद बड़ी बारी बयान की को 25-26 साल दी समझ लो मैनू वक्त गुजर गया 25-26 साल गुजर गया ने खताबत करते हुए मैं बड़ी दफा बयान की तो यकीन करो बड़ी माजरत दे नाल ते तब्दीली वेख लो कितनी गवाई सूरत हाल हर बंदा वेख लवे। एक बंदे नूं पता यार मैं जुम्मा पढ़ना ही पढ़ना है, मैं जुम्मा पढ़ना ही पढ़ना है ते फिर तू सारा जिहड़ा सवाब है तू वो हासिल कर। तू ऊंट की कुर्बानी का सवाब भी जाया किया, गाय की कुर्बानी का सवाब भी जाया किया और मेंढे की कुर्बानी का सवाब भी जाया किया और उस तो बाद तू अंडे तक जिहड़ा सवाब सी वो भी तू जाया किया। फरिश्तियां ने जनाब सहीफे बंद कर दिते, रजिस्टर बंद कर दिते, उन्हें खुतबा सुनना शुरू कर दिता। तू सारे ये जिहड़े सवाब ने इन्हां तो महरूम रह गया। फिर मेरी साडी रूटीन की बनी है आवना है तो बिल्कुल एंड ते जदों पूरा टाइम हो जाना भज्जे आना जल्दी जल्दी लो जी जुम्मे का टाइम खत्म हो रहा भज्जो भज्जो। फिर मिनट भी 5 रह गए जदों आया घरों जुम्मा पढ़न ते आके इनकी फिर नजर भी घड़ी ते ही फिर बड़ा ध्यान रखदा है 2 मिनट उत्ते लंघ गई कारी साहब ये लगे 3 मिनट उत्ते हो गई 3 मिनट उत्ते हो गई कारी साहब जुम्मा नहीं खत्म किया ये जी लेट कर देंगे ने फड़ के 3 मिनट उता कढ़ दिते ने। और यो ही मेरा भरा हुणे बैंक च चला जाए बड़ी माजरत नाल उत्थे 2-2 घंटे खड़ा रहता कोई चक्कर नहीं। टेंशन होंदी मैनू मैं जदों अल्लाह दे घर च आना इत्थे मेरे को इंतजार नहीं होंदा 2 मिनट उत्ते लंघ जान मेरे को नहीं बर्दाश्त होंदे मैनू गुस्सा चढ़दा। तुसी लेट क्यों किया है जी तुसी 5 मिनट उता करते हैं किसी ने उत्थे जाना होंदा किसी ने उत्थे जाना होंदा है ये करना होंदा है वो करना होंदा है। अफसोस है ऐसी सोच से। मैं नहीं कहता भी मैं गल करके तो मैं कहना मैं 1:30 बजे आवां दा ये बात नहीं कर रहा। मेरे भाइयों बुजुर्गों और दोस्तों गौर करो अपने ते गौर करो किस कदर असी गफलत दा शिकार हाँ किस कदर। फिर नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया एक बंदा घरों निकलिया इन्हें गुस्ल किया सफाई की अपने नाखन वगैरह देखे नाखन वगैरह कट्टे अपने जिस्म की सफाई की सोने कपड़े पाए जेड़े भी ने पुराने भी ने धुले हुए कपड़े पा के खुशबू लगा के ये अपने घरों निकले है। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया बड़ी खामोशी दे नाल आके बैठ गया। बैठा किथे इमाम दे करीब किथे बैठा है इमाम दे करीब। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ते बड़ी खामोशी दे नाल तवज्जो दे नाल खुतबा सुनदा है। तवज्जो दे नाल खामोशी दे नाल खुतबा सुनिया ते आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इनू सवाब कितना मिले है कि जिवें 1 साल इस बंदे ने 1 साल इस बंदे ने रोजे रखे ने ते 1 साल रात का क्याम किया। कितना सवाब है। घरों जल्दी आना गुस्ल करके आना खुशबू लगा के आना और इमाम दे करीब होके बैठा तवज्जो दे नाल खुतबा सुनिया। ये नहीं अज साडे हालात किस तरह दे ने
اسی مسجد دے وچ جمعے دے وچ آ کے بھی ساڈی صورتحال اے ہوندی ہے کہ اسی جمعے دے وچ کئی سلام لئی جاندے آگے سلام بلا لیا گلاں لگ پے جمعہ پڑھن آیا کرو میری ماما اور بہناں بھی اس بات تے غور کرن جدو جمعے دے وچ تسی آگے بیٹھ جانا جدو تسی مسجد دے اندر آ گئے ہو پھر اس بات دا فکر کرو کتے اے نہ ہوئے کہ جڑا تو اجر و ثواب کرو لین واسطے آئے جے کتے توڑا اجر و ثواب جڑا ہے ضائع نہ ہوئے بیٹھے کئی ایسے میرے ساتھی بیٹھے بیٹھے فون آیا فون سن رہا ہے باہر چلے جاندے جمعہ پڑھنا آئے نہ کرو بھی تیرا فون ایڈا ہی ضروری ہے کہ تو جمعے دے دوران تیرا کال بھی تو اپنے موبائل بھی بند نہیں کردا اور پھر فون سنن وا چلے گئے اور نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جب جیڑا بندہ کسی نے ایک کہندہ نے کہ بندہ گل کردا انہوں چپ کر چپ کرن دے نال بھی بندے دے اعمال جڑے نے ثواب جڑا ضائع ہو سکتا یہ بھی نہ کسی کو چپ کر پھر حدیث اور جمعے دے آداب تا اتھو تک دستے نے کہ انسان ایک تنکا پکڑ کے وہ بھی سائڈ دے نہ کرے تو ایتھے جمعے دے وچ گلاں بھی ماری جندے نے جے میں دل کردا ہے ٹھیک ہے اور پھر جتے تینوں جگہ مل گئی بیٹھ جا اور اس تو علاوہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کہ جڑے سال دے روزے اور سال دے قیام دا ثواب دسے ان دے وچ ساریاں چیزاں آندیاں نے اگر یہ سارے کام پورے کرے بندہ جلدی آوے بھی کنے بجے آنے اسی اس بات تے غور کریے ہر مسجد جے میں بالکل اینڈ تے مسجد دے وچ پہنچنا اپنی عادتاں نو ٹھیک کرو اپنی عادتاں ٹھیک کرو بدلو اپنے آپ نو بدلو میرے بھائیو بزرگوں اور دوستوں وقت گزر جائے گا اپنے گھر دے وچوں جلدی نکلنا خوشبو وغیرہ لگا کے غسل کر کے اپنے گھر دے وچوں نکلنا باوضو ہو کے نکلنا اور مسجد دے اندر جلدی آنا اور اس تو بعد پھر بڑی توجہ دے نال خاموشی دے نال خطبہ جمعہ نو سننا اور پھر جدو تو امام دے قریب ہو کے توجہ دے نال خاموشی دے نال خطبہ جمعہ سنے گا پھر اللہ رب العزت نے ایک سال دے روزے اور قیام دا ثواب عطا کرے جمعے دے آداب نو سمجھو جمعے دے آداب نو کتنے میرے ایسے دوست بھائی بزرگ میریاں ماما اور بہنا جڑیاں کرو جمعہ پڑھنا آندیاں نے کتنے میرے ایسے دوست اور بھائی جڑے کرو جمعہ پڑھنا آندے نے اور اپنے اجر و ثواب نو ضائع کر کے دے کار چلے جاندے صرف کی یہ گلہ ماری گئے دھیان کیتے ہور توجہ کیتے ہور اگر کرو آگیا تو پھر پورا اجر و ثواب لے کے تو جا ایک سال دے روزے اور قیام دا ثواب کنوں ملے گا اور میرے بھائیو بزرگوں اور دوستوں کتنے ایسے لوگ اللہ رب العزت نے اپنے قرآن دے اندر اس بات دا تذکرہ فرمایا یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعة فاسعوا الى ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون اللہ رب العزت فرماتے ہیں ایمان والو جدو تو جمعے واسے بلایا جائے جدو اذان ہو جائے چھڑ دے وہ آدھی تجارت کر دے اپنی دکان بند کر دے اپنے کاروبار نو چھڑ دے جانا کدھر ہون مسجد وال جانا جمعہ پڑھن واسطے جانا اور علماء کرام دا فتویٰ موجود ہے جناب جیڑا بندہ جمعے دی اذان ہو گئی ہے اس سے باوجود ان دی دکان کھول کے بیٹھا ہے اس سے باوجود کاروبار کر رہا ہے اس سے باوجود تجارت کر رہا ہے جمعے دیاں اذان ہو گئیاں جمعے شروع ہو گئے ایک کاروبار جناب چلا رہا ہے اپنی دکان نو چلا رہا ہے اور او دے دوران جڑا تو کاروبار کر رہا ہے وہ حرام ہے جاؤ تحقیق کرو یہ کہندہ نہیں اللہ رب العزت فرمایا تیرے توڑے واسے بہتر ہے
تسی جمعے واسطے جاؤ، یہ کہندا نہیں یا اللہ میرے واسطے اے بہتر نہیں ہے، میرے واسطے بہتر اے ہے میں دکان چلاواں، کاروبار کراں، تجارت کراں، اپنی ریڑھی نو اینو میں سنبھالاں، میں پورے ٹائم تے جدو جمعے دا ٹائم ختم ہو جائے گا، جماعت کھڑی ہو جائے گی، ادو میں مسجد کے اندر جانا ہے، اس تو پہلے نہیں جانا۔ اللہ رب العزت فرماندے نے تواڈے واسطے بہتر ہے پہلے جاؤ، اذان ہو جائے، چھوڑ دو اپنے کام۔ یہ کہتا ہے میرا کام وڈا ہے، دکان میری وڈی ہے، اے رازق خود بن گیا، رازق اللہ ہے، اور تو کی کر رہے ہیں اپنی دکان اپنا کاروبار تو بند نہیں کردا، اور جانا کدوئے ہر مسجد دے اندر چوراں دی طرح دال لگانا، جلدی جلدی اینڈ دے مسجد دے اندر پہنچیا، اینڈ دے بیٹھا، اپنی جتی دا خیال رکھیا، اور اس صبح سلام پھریا، جتی پائی تے نکلن دی کی تھی، اور جناب فوری دو رکھتا پڑھ کے کار جا رہے ہیں، کدی غور کریا کر، اور لگدا تا اس طرح ہی ہے۔ اگر اسی علماء کرام تے فتوے تے غور کریے، محدثین نے جڑیاں چیزاں لکھ دیتیاں نے، سمجھ اے آؤندی ہے کہ جیڑا بندہ اینڈ تے ہر جمعے اس طرح دا لگاون دے چکر دے وچ پورے ٹائم تے فارمیلٹی پوری کرن والا ہے، وہ اس طرح ہے کہ جیویں انہیں جمعہ پڑھے۔ جاؤ جا کے علماء کرام دے کولوں تحقیق کرو اس بات دی کہ میں ہر جمعے پورے ٹائم تے جانا جان بوجھ کے، تے کیا میرا جمعہ بنو جمعے دا ثواب ملدا ہے؟ جتنے ثواب اجر و ثواب آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دسیا سی سب تو محروم رہ جاندے۔ جلدی آنا، خاموشی نہ سنا، توجہ نہ سننا، امام دے قریب بیٹھنا، کہ سارے اجر و ثواب تو محروم رہ کے ایک دو رکھتا پڑھ کے سلام پھیر کے پجا جانا ہے میں جمعہ پڑھیا۔ تے کئی ایسے جناب جلدی کئی تے بچارے اتائی آ چاہ کے مل دینے، کئی تے دوسری رکت چاہ کے مل دینے، جمعے بڑی معذرت نال میرے بھائیوں بزرگوں اور دوستوں غور کرو، ایسے لوگ اپنی سستیاں تو باز آ جان، کتے اے نہ ہوئے قیامت والے دن تیرے نامہ مال دے بچے ایک جمعہ بھی نہ نکلے کہ تو پڑھے ایسے۔ اور نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑے بندے نے عشاء دی نماز با جماعت ادا کی تھی، آخری بات عشاء دی نماز با جماعت ادا کی تھی، پھر صبح اٹھیا ٹائم دنالے نے فجر دی نماز بھی با جماعت ادا کی تھی، ایمیں کہ جیمیں نے ساری رات اللہ دی عبادت۔ کتنے ایسے لوگ جڑے صبح دی نماز نہیں پڑھ دے، میرے بھائیو بزرگوں اور دوستوں حدیث ایک کہندی ہے کہ جیڑا بندہ صبح دی نماز باجماعت ادا نہیں کردا، جان بوجھ کے سستی کرنے والا، صبح دی نماز ٹائم نہ اٹھنے والا، وہ اگر مر گیا تے خباثت دی موت مرے گا، خباثت دی موت مرے گا۔ جیڑا بندہ صبح دی نماز باجماعت ادا کرنے والا وہ اللہ دی حفاظت دے اندر آ جاندہ ہے، اندہ اللہ رب العزت اپنا ذمہ دیندے نے کہ میں اندہ زامن ہاں، اے میرے ذمہ ہے، وہ پوری دنیا میں انہوں کوئی چیز بھی نقصان نہیں پہنچا سکتی، کیوں؟ اے اللہ دی حفاظت دے اندر آ گیا، صبح اٹھ کے تے نماز پڑھنے والا۔ ساڑھا دعویٰ ہے اسی کہنے جناب میں جناب جنت دیاں باتاں سناؤ قاری صاحب، جنت دیاں باتاں ذرا اس بات تے غور کرو میرے بھائیو بزرگوں اور دوستو، اپنی حرکتہ تے غور کر، آج ساڑھا حال کیے پورے دا پورا ٹبر صبح 9 تو 10 بجے تک 8 بجے تک اٹھ رہے ہیں اپنے دفتر دے ٹائم تے، اپنی دکان دے ٹائم تے، انہوں پتہ ہی کوئی نہیں۔ میں اگر صبح ٹائم نال اٹھ دا تے میرے کاروبار دے اندر، میرے گھر دے اندر اللہ دیاں رحمتاں اور برکتاں دا نزول ہوندہ، میں اللہ دی حفاظت دے اندر آندہ، ہون تو 8-9 بجے اٹھیا، سارا ٹبر لیٹ اٹھیا، نمازہ رہ گئیاں، نہ ماں نو فکر نماز رہ گئی، نہ پیو نو فکر، سارے بچیاں دیاں نمازہ رہ گئیاں، نہ ماں نے فکر کی تھی، نہ پیو نے فکر کی تھی، نہ بیٹے نے فکر کی تھی،
سارا ٹبر جیڑا ہے 9-10 بجے اٹھ رہا ہے، پھر اٹھ دیا نال لڑائیاں شروع، جھگڑے شروع، پھر جناب ٹینشنہ شروع، مسائل شروع، پھر دکان تے جاندہ ہے اوتے بھی شیطانیاں، جتے جاندہ ہے اوتے شیطانیاں۔ وجہ کی ہے؟ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایسا بندہ جڑا بندہ صبح ستا رہندا ہے، ستا ہی رہندا ہے، ہوندہ کیے جدو سورج نکلدا ہے شیطان دے کان دے وچ پیشاب کر دیندا ہے، پھر سارا دن بندہ شیطانیے کردا ہے۔ صحیح حدیث۔ کتنے ایسے لوگ نے بھی ہوندہ ہے کہ نہیں؟ اللہ دے حضور دعا ہے کہ اللہ رب العزت سانو اپنی اصلاح کرن دی توفیق عطا فرمائے، اللہ سانو جلدی آون دی توفیق عطا فرمائے۔ جی جمعہ پڑھنا ہوندہ ہے تو پھر ہر میرا بھائی کوشش کرے کہ میں پورا اونٹ دی قربانی دا ثواب بھی لواں، گائے دی قربانی دا ثواب بھی، اور مینڈے دی قربانی، ہندے تو علاوہ 1 سال دے روزے، 1 سال دا قیام، میں سارا اجر و ثواب جمعے والے دن میں سمیٹ کے جاواں، مزہ تے پھر آندا ہے، بجائے اس دے کہ بندہ ساری چیزاں تو محروم رہ کے تے بندہ واپس چلا جائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔